اور میرے پیر حسین دے سامنے میدان کربلا کتنے بندے شہید ہوئے ہیں، خاندان نبوت دے 33 بندے شہید ہوئے ہیں، اور حضرت حسین دے بھائی شہید ہوئے ہیں۔ حسین دا بھائی ابو بکر کربلا دا شہید ہے، حسین دا بھائی عثمان کربلا دا شہید ہے، علی دے بیٹے کربلا دے شہید ہیں، 7 بندے حضرت علی دے بیٹے میدان کربلا شہید ہوئے ہیں۔ حضرت حسین کو وین کیتے بولو، اور اللہ دا بندہ جڑے رونے پیٹے دے راندن او کم نہیں کر سکدے، روون پٹن والا بندہ اگے جہاد نہیں کر سکتا، روون پٹن والا بندہ اپنی قوم نو سہارا نہیں دے سکتا، اپنے مشن نو نہیں چلا سکتا، انہیں روون پٹن دا منصوبہ نہیں بنایا۔ حضرت حسین دے سامنے حسین دے چھوٹے چھوٹے بھانجے شہید ہوئے ہوئے کہ نا، زینب دے بچے محمد تے آن، میرا پیر حسین جو بچے نے لاشاں ہتھے تے چاہ کے آئے تے فرمیندن میں اب رستے دے اندر سوچے نہ آیا، میری پیاری بی بی اج پریشان تھی سی، عورت سیدہ زینب شاید بچے دی شہادت دی خبر سن کے گھبراوے سی، برداشت نہ کر سکسی میں کی میں جاواں، لیکن فرمیندن مینوں پتہ ہا جی میں محمد دا نواسا ہاں، میں زینب بھی محمد دی نواسی ہے، جی میں اما فاطمہ بطول دا دودھ پیتے میں سیدہ زینب بھی دودھ پیتے، جی میں علی دا بیٹا ہاں میں زینب بھی علی دی تھی، یہ خاندان نبوت دے لوگ ہیں، انہیں دی تربیت پاک محمد آپ فرما گئے، سچے انہیں دی تربیت حضرت علی فرما گئے، انہیں دی تربیت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ فرمائیے۔ حضرت حسین اپنے بھانجے محمد تیون لاشا چاہ کے خیمے والا آیا، دروازہ کھٹکھٹایا تے بی بی نے دروازہ دیر نال کھولا، فرمائے نے میری پیاری بی بی شاید بچے دی شہادت دی خبر سن کے گھبرا گئی، سید عرض کر دی نہ پھرا حسین نہ، میں گھبرا کوئی نہیں گئی، بچے دی شہادت دی خبر آئیے، میں تو گانا نفل ادا کیتے، ربا زینب دی قربانی منظور تے مقبول چا فرما۔ اللہ دا بندہ جے خاندان نبوت نال محبت کرے نہیں تو این رستے تے اتیا، اللہ دی قسم ہے خاندان نبوت دی راہ تے چلن والے اہل سنت والجماعت سنی ہیں، سچے حسین نال محبت کرن والے اہل سنت سنی ہیں، حسین دے راہ تے چلن والے اہل سنت والجماعت سنی ہیں۔ اگر میری غلطی یقین نہ ہوئی تو جامع اخبار اٹھا کے دیکھ، جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمائے مات علی حب آل محمد مات شہیدا، جرا بندہ اہل بیت دی محبت تے مر گیا تو شہید مر گئے۔ پیارے آقا اہل بیت دی محبت تے مرن والا کیڑا طبقہ ہے؟ حضرت نبی نے فرمائے الا ومن مات علی حب آل محمد مات علی السنت والجماعہ، جرا بندہ اہل بیت دی محبت تے مرسی تو سنت والجماعت تے مذہب تے مرسی۔ نعرہ تکبیر، اہل بیت دی محبت تے مرن والے اہل سنت سنی ہیں، آگ سچے فرمان پاک نبی دا لکھن والا صاحب جامع الاخبار، اور ایک روایت نہیں کئی روایتیں دے اندر ہے، اوے کتاب تو لوگ تو میں نو آدن جنہیں سنت والجماعت دے مذہب تے مر ونجن انہیں کو قبر حشر یا عذاب پیا ہونے کتاب آندی نا لوگنا اللہ ومن ماتا علی السنت، جرا بندہ اہل سنت دے مذہب تے مر ونجے لیسا عذاب القبر ولا شدت یوم القیامہ، نہیں نو قبر عذاب ہے نہیں نو حشر عذاب۔ اس دی کیا وجہ؟ احتجاج تبرسی دے اندر آیا، میرے پیر علی نے فرمایا اما اہل سنت فالمتمسکون بما سنہ اللہ لہم ورسولہ، اہل سنت خدا تے مصطفیٰ تے رستے تے پہ چل دے، نہ انہاں نو قبر وچ عذاب ہے نہ انہاں نو حشر وچ عذاب۔ اگر کامیابی چاہنی تو سنت والجماعت دے مذہب تے آ جا، اے اہل بیت دے اصلی حبدار ہیں، آگ سچے اور حضرت حسین نال سچی محبت کرن والے ہیں۔ پاک پیغمبر علیہ السلام دے سامنے حضرت حسن تے حسین بیٹھن تھے، نبی علیہ السلام فرمائے میرے پیارے بچے انتما سیدہ شباب اہل الجنہ، تسا دوہیں بچے میرے عزیز جنتیو تے جنتی جوان دے سردارو، وقرۃ عین اہل سنہ، تسا اہل سنت والجماعت دے اکھاں دی ٹھنڈا کہو۔ فرمان پاک نبی دا، صداقت اہل سنت مذہب دی، سچے زون نال اچ نہیں بولے نا، مل کے نہیں بولے نا۔ نہ حضرت حسین دے سامنے جو کنبہ شہید تھی گئے، حسین رونا کھڑا، سیدہ زینب دا بھتیجا اپنا بیٹا حضرت زین العابدین انہوں نے بلہایا، فرمائے میرے بچے لگ دے شاید اج آخری رات ہے، کثرت نال قرآن دی تلاوت کرو، کثرت نال اللہ دا ذکر کرو، جو زمین آسمان دی فضا ریت دے ذرات دی گواہی دے ون جو خاندان نبوت دے لوگ عابد تے زاہد ہیں۔
اور حضرت حسین رضی اللہ عنہ آخری جی وصیت کی تھی اپنی بہن سیدہ زینب نے وصیت کی تھی. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی بہن سیدہ زینب نے فرمایا میری پیاری بی بی میں تینوں ایک وصیت پیا کرے نا, میں تینوں خدا دا واسطہ پیا لینا, ہو سکتے میں دنیا تو چلا جاواں وقت ہے کہ من کوئی تشوم جس وقت میں شہید ہو جاواں خیال کریں میری شہادت اپنا گریبان چاک نہ کریں, میری شہادت وین نہ کریں, میری شہادت نوحے نہ کی, میری شہادت حیات ہلاکت والے کلمے نہ کی. میری پیاری بی بی میں بھی صبر کیتے تو صبر کریں جنتی ملاقات تھی سی. جرا حسین کو منے, حسین دی وصیت منے کہ نہ منے؟ بول. خواہر من ترا قسم میں دہم, میری پیاری بہن میں تینوں خدا دا واسطہ دے کے آنا, اللہ واسطے میری قسم تے عمل کری. ایمان اللہ سو سیدہ زینب اپنے بھائی دی وصیت تے عمل کیتا ہو سی کہ نا؟ بول چاہ. وقت ہویا میں تینوں دساں خاندان نبوت لوگ کیسے غیور ہن, کیسے جری بہادر ہن, کیسے باہمت لوگ ہن. ایک کمزور دل والے نہ ہانی. میرا پیر حسین شہید ہو گیا, خاندان نبوت دے 33 بندے شہید ہو گئے, تقریباً میدان کربلا 72 بندہ شہید ہو گیا. حضرت زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ لئی ویندن, شمر آیا, ابن زیاد آیا, زین العابدین اپنے بابے دا حال لٹھائی. آپ نے فرمایا دیکھ کتے اگر تو بچنا چاہ نہیں تو ہی بیعت کر چا بچ ویسیں, ورنہ تیرا حال او ہو سی جرا تیرے باب حسین دا ہوئے. میں تکو حضرت امام زین العابدین اپنے پیر دی پاس سناواں تیرا ایمان تازہ تھی ویسی. حضرت امام زین العابدین رحمت اللہ تعالی علیہ نے فرمایا او بد نصیبات میں نے پہچانا نہیں, میرے اندر نبی تے علی دا خون ہے, میں خاندان نبوت دا چشم و چراغا, میں نے تو شہادت کنے خبریں نہیں, میں نے تو قتل جو دھمکیاں پیانے نہیں. تیروں نہیں پتا میرا پردادا حضرت حمزہ شہید ہویا, میرا دادا حضرت علی شہید ہویا, میرا دادا حضرت جعفر شہید ہویا, میرا بابا حضرت حسین شہید ہویا, میرا چاچا مسلم شہید ہویا. اے اللہ دا بندہ نہ میدانی کے کشت شدن عادت ماست, تینوں نہیں پتا شہید ہونا میری کرامت ہے, شہید ہونا میری عزت ہے, اور شہید ہونا تو میرے خاندان دی پرانی عادت ہے. اگر بیعت کر رہا حضرت زین العابدین کو ارمان کیتے, بولو ادھیں سینہ کو بھی شروع ہے میرا بابا شہید تھی گئے, بلکہ اگے جو لے آئیں خاندان نبوت لوگوں کو سیدہ زینب پاک پیغمبر دی نواسی جنتی عورت دی صاحبزادی بڑی عظیم خاتون ہے, جلے لے آئیں تو فرمانے میں ویکھی تو کوفے دے لوگ آپ روندے پہنتے پٹیندے پہنتے ہائے ہائے پہ کرنا بھائی کیا ہو گئے, عجیب معاملہ ہے. بی بی صاحبہ نے بڑی جرات دا مظاہرہ کیتا, بی بی صاحبہ کو برداشت نہ ہویا. کئی کتابیں اندر موجود ہے, احتجاجی چی موجود ہے, کتی برسی نقل کیتے. حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ نے کوفی لوگوں نو ماتم کرے نہ ویکھا, انہوں نے دیکھ کے حسرت کی تھی بلکہ بد دعا کی تھی, یا اہل المکر والغدر والخیلاء. عربی دانا وے ترجمہ وہ چا کرے, میں ترجمہ نہ کرے, میرے تے اعتماد جو نہیں وے کرے. یا اہل المکر والغدر والخیلاء, او کوفے دے مکارو غدارو دھوکے بازو, خط لکھن والے بھی تسی, بلاون والے بھی تسی, خلافت دے ساکوں اعلان کرن والے بھی تسی, بیعت دے وعدے کرن والے بھی تسی, سانوں بلا کے سارے نال دھوکا کرن والے بھی تسی, غداری کرنے والے بھی تسی میرے بھائی حسین نو خط لکھ کے بلایا تے دھوکا کیتا تے غداری کی تھی, میرے بھائی حسین نو شہید کر دیتا, میرا پورا خاندان شہید ہو گیا. ان ماتم بھی تسی کر دے ہو, ارمان بھی تسی کر دے ہو, پٹکا بھی تسی کر دے ہو, عورتاں وین پیا کر جن تے نوہے پیا جن. سیدہ نے بد دعا کی تھی او کوفے دے غدارو, فلیذاقوا قلیلا ولیبکوا کثیرا. اللہ کرے ہمیشہ روندے راو, اللہ کرے ہمیشہ پٹتے راو, خدا کرے تو اللہ برس دی راوے. تسم میرے پھرا حسین نے قاتل ہو, تھوڑے ہسو تے زیادہ روو, تسم پٹ کے دے لائق ہو, میرا پھرا جنت دا وارث بن گئے. آگو سچے اجاک سچے, مومن تکلیف تے صبر کریں دے, مومن روندا نہیں, مومن ہائے ہائے نہیں کریں دا, مومن تکلیف تے کیا کر دے بول چاہ. بلکہ اللہ پاک قرآن مجید کے اندر فرمائے ایمان علیہ تو ساری دی آزمائش ہو سچے, تو سارے دی آزمائش. اللہ تعالیٰ کو پتہ ہے چکوال والے شو دے دل دے چھوٹے ہیں,
انہیں کوئی غم نڈھال کر دیں دے، ہر سال انہیں کوئی دورہ تھی ویندے وہ شروع کر دیں دے، میں پہلے انہیں کو دس دے وہاں جو تکلیف آسی، پریشانیاں آسن، مصیبتاں آسن، بیماریاں آسن، بڑھاپا آسی، تنگ دستی آسی، غربت آسی، کئی ویلے جان دا نقصان ہو سی، کئی ویلے مال دا نقصان ہو سی، کئی ویلے دکان دا نقصان ہو سی، کئی ویلے کھیتی دا نقصان ہو سی، کئی ویلے فصل دا نقصان ہو سی، کئی ویلے توری اولاد دا نقصان ہو سی، کئی ویلے بیماری حملہ کر دے سی، کئی ویلے بارش نہ آسی پریشان ہو سن، کئی ویلے بارش زیادہ آوے سی پریشان ہو سن، کئی ویلے فصلاں خشک ہوے سن پریشان تھی سن۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، میں تانوں اطلاع پیا دینا، میں ضرور بالضرور تہاڈی آزمائش کرے سا، خوف بھی آسی، بیماری بھی آسی، نقصان بھی آسی، پریشانی بھی آسی، لیکن جڑا بندہ مصیبت دے ٹائم تے صبر کرے، انا للہ و انا الیہ راجعون پڑھے، اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، انہیں تے میں خدا جرامتا، واولئک هم المہتدون، اے ہدایت یافتہ لوگ ہیں جڑے مصیبت تے صبر کریں۔